سونا کڈا میرا پیغمبر بات میں سناواں ایک ایسی ماجا دین دی جگ دے حسین کولوں ود کے حسین دی میرے پیغمبر بات میں سناواں ایک ایسے ماجا دین دی جگ دے حسین کولوں ود کے حسین دی اونوں جنہ تکیا او دیکھو کہ رہ گئے بھول گئیاں شائیاں آ کے قدماں وچ بہ گئے بھول گئیاں شائیاں آ کے قدماں وچ بہ گئے دیوے خوش خبری انہاں تائیں لیجین دی جگ دے حسین کولوں ود کے حسین دی اللہ اکبر اللہ دا قرآن بیان کر دے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ